سوہنے رب دے سوہنے نام نال آغاز کرنے آں، جیہڑا بڑا ہی مہربان۔ رب تعالیٰ دیاں ساریاں مخلوقاں نوں میرا سلام۔ دوستو، اج دی ایہہ ویڈیو بنان دا مقصد اپنے چینل واسطے ویوز لینا نہیں۔ ایہدا مقصد بارگاہ امام عالی مقام سید الشہداء سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ چ نذرانہ عقیدت پیش کرنا۔ تے دوستو، آؤ ہن میں اپنے اس موضوع دی طرف چلنا۔ میرا موضوع ہے نظام کربلا۔ تسی واقعہ کربلا ایہہ بڑا سنیا ہوئے گا، پڑھیا ہوئے گا، لیکن دوستو، درحقیقت ایہہ اک نظام سی جیہدے واسطے سیدنا امام عالی مقام نے اپنی جان دا نذرانہ پیش کیتا۔ دوستو، ساڈی ایہہ کائنات جیہدے وچ اسی وسنے آں، جیہدے وچ ساڈی زمین پائی جاندی ہے، ایہہ نظام شمسی دا حصہ۔ اس کائنات دے اندر جتنی ایہہ وسیع کائنات ہے، یقین کرنا، جس کائنات چ اسی وسنے پئے آں، جیہنوں اسی نظام شمسی کہنے آں، شاید ایہہ اوہدا بہت ہی چھوٹا حصہ ہے۔ اتنی زیادہ وسعت ہے اس کائنات دی جیہڑی رب تعالیٰ نے بنائی۔ لیکن دوستو، باقاعدہ اک نظام جتھے پایا جاندا ہے، اوہ ساڈی ہی کائنات آ، اوہ ساڈا ہی نظام آ، جیہنوں اسی نظام شمسی کہندے آں۔ اسے نظام دے وچ کئی اور سیارے نیں تے اک ستارہ ہے جیہنوں سورج کہندے آں۔ اسے وجہ توں ہی، کیونکہ سارے سیارے اس سورج دے گرد تیردے نیں، ایہدے ارد گرد چکر لاندے نیں، اپنے مقررہ حدود، اپنی مقررہ لمٹ دے وچ رہ کے اوہ اپنی ڈیوٹی سر انجام دیندے نیں۔ اسے وجہ توں ہی، کیونکہ ایہہ سارے سیارے سورج دے ارد گرد گھمدے نیں، ایہنوں نظام شمسی کہیا جاندا ہے۔ سورج یعنی شمس اوہ ستارہ ہے جیہدا فیض، جیہدی روشنی، جیہدی توانائی اس نظام دے اندر پائے جان والے تمام سیاریاں تک پہنچدی ہے۔ تے دوستو، اللہ تعالیٰ نے انسان نوں جس سیارے اتے اتاریا، اوہنوں اسی زمین کہنے آں، اور ایہہ زمین نظام شمسی دا بڑا ہی اہم سیارہ ہے۔ دوستو، اس زمین دے اتے دن وی چڑھدا ہے، رات وی ہوندی ہے، موسم وی آندے جاندے نیں، بڑا کجھ ہوندا ہے۔ لیکن اگر تسی غور کرو، ہر چیز اپنے وقت دے مطابق آندی ہے، ہر چیز اپنی مقررہ حد دے اتے یا جس طرح رب نے اوہدی سیٹنگ کیتی ہوئی ہے، اوہدے وچ رہندیاں ہوئیاں ہی رونما ہو رہی ہے۔ دوستو، ساڈی ایہہ کائنات جیہدے اندر نظام شمسی پایا جاندا ہے، ایہدے اندر ہور وی بہت سارے نظام نیں، بہت ساری کہکشاواں نیں، بلیک ہولز نیں، ہور بڑا کجھ ہے جیہنوں کہ اس ویڈیو چ بیان کرنا میرے واسطے اجے ممکن نہیں۔ تے دوستو، جس طرح کہ رب تعالیٰ نے نظام شمسی نوں قیامت تک رہن والا نظام بنا دتا، ہمیشہ ہمیشہ واسطے۔ تسی غور کرو، کوئی وی سیارہ، اتنی بڑی کائنات ہے، کہندے نیں کہ سورج دا حجم اتنا بڑا ہے کہ زمین اوہدے اگے اک نقطے دے برابر، اتنی دی حیثیت ہے۔ ہر سیارے دی اپنی حیثیت ہے، سورج دی اپنی حیثیت ہے۔ کوئی وی سیارہ اج تک سورج دی جگہ لین دی کوشش نہیں کردا، کیونکہ دوستو، اوہناں نوں پتہ ہے اوہناں دی مقررہ حد کی ہے۔ کہ دوستو، رب تعالیٰ وی بندے دے کولوں اک ایسا ہی نظام چاہندا سی کہ ایسا نظام بنے کہ جیہڑا ہمیشہ قیامت تک قائم رہے۔ دوستو، یقین کرنا، جدوں کوئی نظام اپنی حد وچ رہ کے کم کرے، خدا دی قسم، قیامت تک اوہنوں کوئی نہیں ہلا سکدا۔ کیوں کہ کسے وی نظام دی بربادی اودوں شروع ہوندی ہے جدوں اوتھے طاقت دا توازن بگڑدا ہے۔ جدوں کوئی وی چیز اپنی مقرر کردہ حد توں باہر جاندی ہے، فیر دوستو نظام بگڑ جاندا ہے۔ تے دوستو، اللہ تعالیٰ نے ایسا نظام جیہڑا قیامت تک قائم ہو جانا سی، اوہنوں قائم کرن واسطے حضور نبی کریم، نبی آخر الزمان، رحمت للعالمین، حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نوں اس دنیا تے مبعوث فرمایا۔ آپ دی آمد ہوندی ہے تقریباً اج توں 1400 سال پہلے۔ تے دوستو، آپ دی آمد توں تقریباً 50-55 دن پہلے اک بڑا تاریخی واقعہ پیش آندا ہے، جیہنوں کہ اس سال نوں عام الفیل دے نام توں وی جانیا جاندا ہے، اور اس واقعے دا ذکر سورہ فیل دے وچ۔ دوستو، اس واقعے نوں تسی جاندے ہو کہ ابرہہ نے جدوں مکے نوں آ کے پوری طرح اوہدا محاصرہ کر لیا تے اوہنے مکے والیاں دے، مکے دے سرداراں دے جانور جیہڑے سن، اوہ اپنے قبضے چ لے لئے، جنہاں وچ 200 اونٹ حضرت عبدالمطلب جیہڑے آپ دے دادا سن، اوہناں دے وی سی۔ دوستو، ابرہہ نوں ایہہ دسیا گیا کہ عبدالمطلب اک بہت ہی پرکشش اور بڑی پڑھیا پچیت اور بڑی گل بات والے آدمی نیں۔ دوستو، جدوں حضرت عبدالمطلب دے نال ابرہہ دی ملاقات ہوندی ہے مکے توں باہر، اوہ آپ دی شخصیت نوں دیکھ کے تے خود چل کے اوہناں دے کول آ گیا تے کہن لگا کہ جی میرے نال گل کرو، میرے نال ڈیل کرو ایہدی، مکے دی، خانہ کعبہ دی، کی ڈیل کردے ہو؟ لیکن دوستو، حضرت عبدالمطلب نے کوئی ڈیل نہیں کیتی۔ آپ فرمان لگے کہ جیہڑے اونٹ توں پھڑ کے لے آیا، جیہڑے جانور توں پھڑ کے لے آیا، اوہناں وچ 200 اونٹ میرے نیں، اوہ 200 اونٹ مینوں دے دے۔ ابرہہ کہن لگا، تہاڈی شخصیت توں میں تے بڑا کجھ سنیا سی، لیکن تسیں آ کے صرف اپنے 200 اونٹاں دی گل کیتی ہے۔ میں تے کہیا تسیں کعبہ دی گل کرو گے جیہنوں میں ڈھان واسطے آیا۔ تے دوستو، عبدالمطلب بڑے تاریخی الفاظ بولے۔ آپ کہن لگے کہ میں صرف 200 اونٹاں دا مالک ہاں، توں مینوں اوہ دے دے، میں اوہناں واسطے آیا۔ تے جیہنوں توں ڈھان آیا اللہ دے گھر نوں، اوہدا مالک اللہ تعالیٰ، اللہ جانے تے توں جانے۔ خیر دوستو، تاریخ دسدی ہے کہ رب تعالیٰ نے پرندیاں دے جھنڈ بھیجے، اوہناں نوں تباہ و برباد کر چھڈیا۔ دوستو، میں کہنا کہ درحقیقت اللہ تعالیٰ نے عبدالمطلب دی لاج نوں رکھیا، آپ دے دادا دی لاج نوں رکھیا، جنہاں نے اوس ویلے کوئی ڈیل نہ کیتی۔ دوستو، میں سمجھنا کہ جیہڑے پرندیاں دی مدد آندی ہے، اک تے اللہ تعالیٰ نے اپنے گھر نوں بچانا سی، اور دوسرا ایہہ حضرت عبدالمطلب دی جیہڑی غیرت سی، جیہڑی اوہناں نے مکے دے تمام سرداراں دے وچوں دکھائی، اور اوہ اوہناں نے جا کے ابرہہ دے نال جا کے گل بات کیتی۔ درحقیقت ایہہ اوس غیرت واسطے اللہ نے پرندے بھیجے سی۔ دوستو، کیونکہ حضرت عبدالمطلب نے غیرت دا اوہ مظاہرہ کیتا کہ جیہڑا شاید اوس ویلے کسے وی مکے دے سردار چ نہیں سی ہے، کیونکہ آپ نے جا کے خانہ کعبہ چ دعا فرما دتی سی کہ اے اللہ، اج جے توں اپنے گھر نوں نہ بچایا تے قیامت تک تیرا ناں لین والا کوئی نہیں ہویا۔ لیکن دوستو، رب تعالیٰ نوں کچھ ہور منظور سی۔ رب تعالیٰ تے ایسے نظام دی تکمیل واسطے جیہڑا قیامت تک قائم رہنا سی، جناب نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد کرن والا سی۔ تے دوستو، آؤ ہن میں تہانوں اوس دن ول لے چلنا جیہنوں کہ فتح مکہ دے نام توں جانیا جاندا۔ دوستو، ایہہ اوہ دن سی جس دن میرے آقا نے مکہ نوں فتح کر لیا اور اسلام دا بول بالا ہو گیا۔ حضور نے تاریخی خطبہ فرمایا، جیہڑا اج وی قیامت تک مسلماناں واسطے کسے وی سلطنت دے نظام دے ہمیشہ ہمیشہ قائم رہن واسطے اک چارٹر ہے۔ دوستو، میں اس خطبے چوں صرف دو چیزاں بیان کراں گا، دو آپ دے حکم بیان کراں گا۔ اک تے آپ نے لوکاں نوں فرمایا کہ لوگو، تہاڈے اتے تہاڈے خون حرام کر دتے گئے نیں اور مسلمان آپس چ بھائی بھائی نیں، اور کسے گورے نوں کالے تے، کالے نوں گورے تے، عربی نوں عجمی تے، عجمی نوں عربی تے کوئی فوقیت حاصل نہیں، سب برابر۔ تے دوستو، حضور فرمان لگے کہ لوگو، زمانہ جاہلیت دے تمام اعزاز اور تمام عہدے ختم کر دتے جاندے نیں، ماسوائے حاجیاں نوں پانی پلان تے تے کعبے دی دیکھ بھال تے۔ دوستو، غور کرنا، ایہہ جیہڑا عہدہ ہے، ایہہ سی بنو ہاشم دا، جیہدی غیرت واسطے سیدنا عبدالمطلب کھڑے ہوئے۔ دوستو، فتح مکہ توں 50 سال بعد اک واقعہ ایسا ہوندا ہے کہ جیہدی اج وی مذمت ہو رہی ہے اور قیامت تک ہوندی رہنی۔ اج 1400 سال گزر گئے نیں، لوک اج وی اوہدی مذمت کردے نیں، لوک اج وی اوہدا دکھ کردے نیں۔ اوہ سی واقعہ کربلا۔ دوستو، واقعہ کربلا دی تفصیل چ میں نہیں جاواں گا، ایہدے تمام تر پہلوآں نوں تسیں جاندے ہو۔ ظلم و بربریت دی اوہ داستان گھڑی گئی کہ جیہدی اج وی مثال کوئی نہیں ملدی۔ دوستو، کوئی وی توقع نہیں سی رکھ سکدا کہ آپ دی اولاد دے نال اس طرح ہوندا۔ میں سمجھنا واں کہ ایہہ اوہ واقعہ ہے جیہڑا اسلام دے اتے اک اتنا بڑا داغ ہے کہ جیہڑا کدی وی دھپ نہیں سکدا۔ تے دوستو، چونکہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم توں بعد سیاسی اور معاشرتی حالات کچھ اس جانب چلے گئے سن کہ جیہدے واسطے واقعہ کربلا ہونا بڑا لازمی سی۔ درحقیقت جیہڑا نظام آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تے لے کے آئے سی، جنہوں فتح مکہ والے دن آپ نے فرمایا کہ لوگو، گواہ رہنا، میں تہاڈے اتے اج دین نوں مکمل کر دتا۔ یعنی اوہ نظام جیہڑا قیامت تک ہن چلدا رہوے گا، ایہدے چ کوئی ردو بدل نہیں کر سکدا۔ دوستو، ایہہ نظام سی حق دا نظام۔ دوستو، چونکہ میں پہلے وی بیان کیتا کہ انسان ہمیشہ اپنی حد توں باہر جاندا ہے، لیکن رب تعالیٰ نے 1,24,000 پیغمبر اس گلوں اتارے سی کہ ایتھے اوہ نظام بن جاوے کہ جس نظام دے وچ کوئی وی اپنی حد توں باہر نہ جاوے۔ دوستو، قیامت تک واسطے حضرت حسین نے ہلا کے رکھ دتا اوہناں طاقتاں نوں جیہڑیاں اپنی حد توں باہر جاندیاں نیں۔ دوستو، چونکہ جیہڑا نظام میرے آقا نے قائم کیتا سی، جس طرح ہی اوہدے وچ تبدیلیاں آنیاں شروع ہو گئیاں۔ دوستو، ذرا غور کرو، فتح مکہ والے دن میرے آقا نے فرمایا سی کہ مسلمانو، تہاڈے تے تہاڈا خون حرام کر دتا گیا۔ تے ذرا غور تے کرو، حضرت حسن دا اس دنیا توں جانا، حضرت حسین دا اس دنیا توں جانا، درحقیقت ایہہ خلاف ورزی نہیں سی تے ہور کی سی؟ مینوں دکھ ہوندا، یقین کرنا، اج وی میں سوشل میڈیا تے کچھ اس طرح دے کلپ دیکھنا جنہاں دے وچ اج وی یزید دی وکالت ہو رہی ہے اور نعوذ باللہ ایہہ کہیا جا رہیا ہے کہ وقت دے خلیفہ دے خلاف بغاوت نہیں کریدی۔ دوستو، اسلام تے اوہ نظام لے کے آیا سی کہ جتھے وقت دے خلیفہ نے اک سوٹ، چونکہ اوہناں دا قد لمبا سی تے اوہناں دے قد توں گھٹ سی کپڑا، اور اوہناں نے اوہدا سوٹ پورا سوا لیا۔ حضرت سلمان فارسی نے محفل دے وچ جواب پچھ لیا سی کہ خلیفہ دسو، تسی ایہہ سوٹ کس طرح بنا لیا؟ تہاڈا تے قد ہی بڑا لمبا ہے، ساڈا تے سوٹ بنیا ہی نہیں، ساڈا تے پورا ہی نہیں ہویا۔ خیر دوستو، حضرت عمر نے اپنے بیٹے حضرت عبداللہ بن عمر نوں مخاطب کیتا اور فرمایا کہ بیٹا، ایہدا جواب دیو۔ اوہناں نے آکھیا کہ میں اپنا وی سوٹ اپنے ابا جی نوں دے دتا سی، اوہ دو سوٹ ملا کے تے ایہناں دا اک سوٹ بنیا۔ دوستو، اسلام تے ایہہ نظام سی کہ جتھے خلیفہ وقت نوں اک سوٹ دے اتے وی سوال ہو سکدا سی۔ میری سمجھ توں باہر ہے کہ اس طرح دیاں گلاں کرن دا کی مقصد ہے کہ جی جو وی کرے نظام، کہ خلیفہ وقت، موجودہ حکومت جو وی کردی رہوے، کوئی وی اوہدے خلاف گل نہیں کر سکدا۔ تے دوستو، میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فتح مکہ والے دن ایہہ فیصلہ فرما دتا سی کہ مسلمان دے اتے مسلمان دا خون حرام ہوئے گا۔ اور دوسرا جیہڑا اوہدا بنو ہاشم دے سردار حضرت عبدالمطلب، جیہڑے کہ حضرت حسین دے پردادا سن، ایہہ عہدہ قائم رہوے گا۔ دوستو، جدوں ایہہ عہدہ میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے قائم فرما دتا سی، ایہدے باوجود وی اک تے حضرت حسین دا خون بہا دینا اور دوسرا اوہناں دی سرداری نوں نہ مننا، درحقیقت ایہہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے حکم دی خلاف ورزی سی۔ امام عالی مقام نے اپنی قربانی دے کے قیامت تک واسطے فیصلے کر دتے کہ ایہہ نظام کس طرح چلنا۔ کدی وی اس نظام دے وچ حق تے باطل اکٹھے نہیں رہ سکدے، کدی وی ایہدے وچ دوویں آپس چ مکس نہیں ہو سکدے۔ ہمیشہ حق حق رہوے گا اور باطل باطل رہوے گا۔ دوستو، میں پہلے وی بیان کر چکیا کہ میرے آقا نے فتح مکہ والے دن مسلماناں نوں آکھیا سی کہ تہاڈے خون تہاڈے اتے حرام کر دتے گئے نیں۔ دوستو، حضرت امام حسین دی قربانی درحقیقت انساناں نوں اوہناں دی اپنی حداں وچ رکھن واسطے سی، اوہناں دے ضمیراں نوں جگان واسطے سی۔ دوستو، ایہہ نظام ہمیشہ اودوں ہی قائم رہ سکدا ہے جدوں اس وقت دے جیہڑا وی امام نوں سارے ہی جدوں اوہدی پیروی کرن گے، فیر ہی ایہہ قائم رہ سکدا ہے۔ جس طرح کوئی وی سیارہ سورج توں اگے نہیں ودھ سکدا، سورج دے مقام نوں ہلا نہیں سکدا۔ دوستو، درحقیقت نظام وگڑدا ہی اودوں آ جدوں کسے دی حیثیت نوں ہلا دتا جاوے۔ یقین کرنا کہ جدوں حالات اس طرح دے بن گئے کہ جتھے نظام ہلدا ہویا نظر آ رہیا سی، دوستو، میں کہنا کہ حضرت حسین دی اس قربانی دا احسان قیامت تک وی نہیں دتا جا سکدا کہ آپ خانوادہ رسالت ہو کے کہ آپ نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین دی خاطر اپنی جان نوں قربان کیتا۔ دوستو، چونکہ ایہہ میرے نبی دے گھر دی گل سی، ایہہ گھر چ ہی رہنی سی، اس لئی اوہدے واسطے صرف جرأت دی ضرورت سی۔ جس طرح حضرت عبدالمطلب نے جرأت کیتی تے میرے اللہ نے ابابیلاں نوں بھیج کے طاقتوراں نوں، جنہاں نوں اصحاب فیل کہیا جاندا، نیست و نابود کر دتا۔ یقین کرنا، اج وی صرف اک غیرت دی لوڑ آ۔ رب تعالیٰ، یقین کرنا، تہاڈے صرف کھڑے ہون نوں دیکھدا، جس طرح اللہ تعالیٰ نے عبدالمطلب دے کھڑے ہون نوں ویکھیا، جس طرح اللہ تعالیٰ نے حضرت حسین دے سٹینڈ لین نوں دیکھیا اور ہمیشہ ہمیشہ مردہ ضمیراں اتے مہراں لا دتیاں گئیاں اور زندہ ضمیراں نوں ہمیشہ ہمیشہ واسطے زندہ کر دتا گیا۔ دوستو، جس طرح نظام شمسی دے اندر کوئی وی سیارہ اپنی حد توں باہر نہیں جاندا۔ حضرت حسین نے اپنی قربانی پیش کر کے حق اور باطل دیاں حداں مقرر کر دتیاں اور قیامت تک واسطے مہر لا دتی اور دس دتا کہ حق کی ہے اور باطل کی ہے۔ تے دوستو، جنہاں نے حضرت حسین دا خون بہایا، فتح مکہ والے دن جیہڑا میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حکم فرمایا سی، اس حکم دے مطابق ایہہ حرام سی۔ ایہہ فیصلہ ہن تسیں کرنا کہ جنہاں نے حضرت حسین دا خون بہایا، اوہ ہمیشہ ہمیشہ واسطے قیامت تک نامراد و ذلیل ہو گئے اور حضرت حسین سردار اور امام ٹھہرے۔ تے دوستو، 10 محرم الحرام نوں سیدنا امام حسین نے اپنا سر انور اپنے رب دی بارگاہ چ پیش کر دتا تے کربلا دی ہواواں وچوں ایہہ صدا آئی، درد سہ کر بھی تیرا نام لیے جاتے ہیں، تیرے دیوانے تجھے یاد کیے جاتے ہیں۔ اے فنا، عشق کے دستور تجھے کیا معلوم، عشق میں دل ہی نہیں سر بھی دیے جاتے ہیں۔